مگر نبی سے فرمایا کیڑی عورت نال نکاح کرنے؟ نبی سے شرط دسی ہے اذا صلت المرأة خمسا، اون عورت نال نکاح کرے جڑی 5 وقت نماز پڑھ دی ہو۔ سبحان اللہ۔ ساڈی تا شرط ہے مری جو گئی سی جے پلنگ نال ہی نکاح کرنے تے ول کہیں فرنیچر دی منت کر پلنگ بنوا ہوندے نال نکاح چا کر۔ جنن دی سارے مسلماناں دے اندر جہیز دی لعنت آئی ہے، بیٹیاں جوان تھی تے سر چٹا کرتے گھر وچ بیٹھ گئیاں، باپ پرنا نہیں سکدا، نہ جہیز پورا تھے نہ بیٹی ازدواجی رشتے چ آئی ہے۔ کھاون والی میز بئی ہوئے تے رکھن والی میز بئی ہوئے تے پالش والی میز بئی ہوئے تے بیٹھک والی بئی ہوئے تے اندر والی بھائی ہوئے ایک نہ ڈٹھے وے جڑی کو گھرو ٹور تے بے دے گھر بھیجے دے پیا او کو قرآن ہی پڑھایا ہی وے بس اوہ کو جندے جلے دھی دی روانگی تھی من لگے جلدی نالی میں قرآن چاوا خیر ہے وہ کہ سر روتے دے تے قرآن دے سائے دے بیچ دے ہو قرآن دے سائے تلے دھی کو ٹورنا کمال نہیں، قرآن سینے وچ پڑھا تے ٹورنا کمال۔